مجاهد اتهنى. اک جانے 1600 میل دی تھکی سین ہن جو اسی جڑے ہن جو تے موہر ہوسی بھین بھرا آئی لاش بھرا تے او دے بر پا کے مومن جڈاں یثرب دی شہزادی بوندے تڑی حیران رہی گندیاں دے لوگ بیٹھے ہو اللہ واسطے میں گڈو سا بھیراویں دے لاشیں تے بھینی ایویں انجن جویں بی بی ائی آئی زیور پا کے زیور کھڑا پڑدا ساری زندگی مجاہد حسین ادب دی ذاکری بھائی جان کیتی حسین دی عزت دی قسم سخت کڈا نہیں پڑیا میں دائیں گے کھڑا پوچھتا یہ زیور ہے زیور ہوں دے سونے دا چاندی دا میں کوئی پاک ذکر دی قسم میں وہ ہتھاں تے زخم نہیں کریں آئی نسال مکا کے امنان پھرا کو مومن جڈا لکھے ایک بند یاد آ گئے میرا جگ تو چنگا بس ویروں آیو پورے ملک نکھانی تو آدھا میں یت پاگل سامو آیا چھوٹے با بالا
لگ سونی ہے کیتی علی دی دھی تیرے تو راضی ہو پاک محمد دی پاک دی دکھے پاسے والی تیرے تو راضی ہوئے سونی ہے کیتی پانچ سات منٹ دیر تکلیف نمینے نا نازم ممبر دیکھو میں دونی آدھے انہوں نے دے یہ عام دربار نہیں بگو ممبر لگ دا صفیہ بھی روجہ بند وَمَرَ عَبْدِي مُمَنَا بَعِزَتْ لَاشْتَي آئی گئی تَتَحِیر دِ مَالَكْ لَاش بھرا تُو کیوں جھکانا رکھو بھائی پن ست منٹ میرے لیکھ نہیں آدھے اس ہے میں آپ ہی کافی سفر کر رہے ہیں